انج دل دے اندر محبت نے جوش مارے ہے نال چل دے میرے مرشد پاک دے کول آ گئے انج نبی پاک نو آ کے سینے دے نال لگایا اکھاں ڈل پیاں تے آندے نے بھتیجے آپ نے آپ نو کلیا نہ سمجھی میں چاچا تیری کنڈ دے پیچھے کھلوتا ہوا اج تو بعد اپنے آپ نو اکلیا محسوس نہ کری تے بھتیجے خوش ہو جا چاچا قادیاں خوشیاں نے کہن لگے میں بدلہ لے کے آیا ہوں میرے اور تہاڈے مرشد پاک فرماندے نے چاچا تینوں کنے آکے ہے محمد بدلے لیا خوش ہندائے چاچا یہ کنے دس دیتا ہے کہ بدلہ تو لے کے آئیں گا تے میں خوش ہو جاواں گا بھتیجے آ خوش کیویں ہننا میرے اور تہاڈے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی خوشی دس دینے پہ انج تے پامیں سارے کافرانو مار دے میں نہیں ہوں راضی پامیں مکہ اجاڑ دے مینوں جے خوش کرنے خوشی تے غور کیجئے مینوں جے خوش کرنے کلمہ پکار دے سن کے تے ہوش گلی حمزہ سردار دی جے انجی تو راضی میری اکھاں دے تاریا پڑھا دے پھر کلمہ مینوں رب دیا پیاریا سرور پڑھایا کلمہ نعرہ مومنہ نے ماریا لا الہ والی بولی کال جے ٹھار دی ایک بات کلیر ہو گئی میرے محبوب پیغمبر دی خوشی ایوے کہ لوگ دائرہ اسلام اندر داخل ہو جان اللہ دی جہنم دے کولو بچ جان